السلام علیکم، کی حال اے؟ ٹھیک او؟ میں وی ٹھیک آں۔ تہاڈا اپنا بھرا محمد یار عرف کالی فتیانہ۔ اک شعر مہر مظہر حسین فتیانہ پنجابی دے وچ تہاڈی خدمت وچ پیش کروں گا، تے تسی ایہہ سن کے تے سمجھنا تے مینوں کمنٹ چ دسنا بھئی تہانوں کیہو جیہا چنگا لگا اے۔ بڑا ذوق رکھدے نیں تے بڑے اہل دل آدمی نیں تے بہت اچھے آدمی نیں۔ مہر مظہر حسین فتیانہ پنجابی بہت جاندے نیں تے بہت سمجھدے نیں، لیکن پنجابی پڑھنی وی بڑی اوکھی اے، لکھنی وی بڑی اوکھی اے تے کسے کسے نوں شعراں دی سمجھ آندی اے۔ آؤ سننے آں مہر مظہر حسین فتیانے کولوں پنجابی دے وچ شعر۔ ساڈا کدھرے ناں وی کوئی نہیں، تیری گل اے، ایہہ کوئی گل اے؟ تے ساڈے سر تے تیری ساری بلو بل اے، ایہہ کوئی گل اے؟ تے ساڈے رہن نوں تھاں وی کوئی نہیں، رکھ وی کوئی نہیں، چھاں وی کوئی نہیں۔ واہ جی واہ۔ تے تیرا ہر گھر لگدا جیویں تاج محل اے۔ واہ، واہ، ایہہ کوئی گل اے؟ ایہہ کوئی گل اے؟ تے تینوں دل دا مسئلہ دسیا۔ واہ جی۔ تینوں دل دا مسئلہ دسیا تے ایہہ وی دسیا کہ مسئلہ توں۔ تیرے ولوں کوئی تسلی تے نہ کوئی حل اے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات۔ پنجابی دے وچ اک شعر تہاڈی خدمت وچ پیش کیتا اے، تہانوں ضرور ایہہ پسند آیا ہوسی۔ تے ساڈا ایہہ ویڈیو تسی پوری واچ کرنا۔ تے فیضان ولیج ولاگ 555 سبسکرائب تے لائک ضرور کرنا، تاکہ ساڈی ہر ویڈیو تہاڈے تک پہنچ سکے آسانی نال۔ ہن تہاڈے کول لینا اجازت۔ کل تہاڈی خدمت وچ نویں ولاگ، نویں ویڈیو دے نال پیش آواں گا۔ اللہ حافظ۔